اللہ میں تیرا ابراہیم تیرے کولو دعا کرنا وا اللہ مینوں وی تے میری اولاد نوں وی اپنا بنا لے اللہ سانو نماز پڑھن دی توفیق عطا کر دے نبی دعا کر دینے آندے نے اللہ منوں بھی نمازی بنا دے اللہ میری اولاد نوں بھی نمازی بنا دے اور لوگوں توحید دا بادشاہ جے رب دی خاطر اگ اندر چھلانگ لگائی ہے رب دی خاطر پتر دے گلے تے چھری چلائی ہے رب دی خاطر ماراں کھدیاں نے علاقے چھڑے نے تے بڑیاں ازمائشاں اندروں گزرے نے پر نماز دی اینی فکر اپنے واسطے بھی تے اپنی اولاد واسطے بھی رب کولوں دعا کر دینے اللہ مینوں بھی نمازی بنا دے اللہ میری اولاد نوں بھی نمازی بنا دے تے اگے کی کہندے نے ربنا وتقبل دعا واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن
الرحمن الرحیم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے ہے۔ او اللہ کے جس نے اپنی قدرت کاملہ دے نال اس دنیا کائنات نو بنایا، اس کا نظام چلایا، بنان اندر ہی کل ہے، چلان اندر ہی کل ہے، وحدہ لا شریک علی کل شیء قدیر، فعال لما یرید، اس دا کوئی ہمسر تے کوئی شریک نہیں۔ اور درود و سلام آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ۔ ذرا گج وج کے محبت، پیار، عقیدت، ذوق اور شوق نہ درود پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات و حاضرین، اللہ تعالی دا بے حد فضل اور اس خالق و مالک دا احسان عظیم ہے کہ جس نے اس گئے گزرے دور اندر وقت دے نال خطبہ جمعہ دا فریضہ ادا کرن واسطے مسجد اندر جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کر کے اپنی گفتگو دا آغاز کرنا، کیونکہ جس طرح خطبہ جمعہ بڑا اہم ہے، اسی طرح دعا بھی بڑی اہم ہے۔ اللہ جس طرح سانو اپنے کر انصار مدینہ اندر جمع کیتائی، کل قیامت والے دن اسی طرح سانو اپنی جنت اندر ہی کٹھیاں فرما دے۔ سارے نے جانا انشاءاللہ، تے پھر ذرا جان والی آمین آکھو، اللہ جنت اندر ہی کٹھیاں فرما دے۔ پروانے او قرآن دے او، نبی پاک علیہ السلام دا فرمان ہے، الدعاء هو العبادہ، دعا این عبادت ہے۔ بلکہ ایک حدیث اندر آمد ہے، الدعاء مخ العبادہ، دعا عبادت دا مغز ہے۔ لوگو دعا ایسی عبادت ہے جے دے نال بندہ اپنے رب نہ تعلق قائم کردا ہے۔ اور ایک گل یاد رکھو، اے اللہ تعالیٰ دی خاص اور لاڈلی عبادت ہے۔ اے دعا جیڑی ہے اللہ کولوں ہی کرنی چاہی دی ہے۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا گج وج کے صلی اللہ علیہ وسلم، سونیاں انہاں لوگاں نو کہہ دیو میں رب کولو دعا کریا کرن، وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، فرمایا جیڑا بندہ ساڈے کولو دعا کردا ہے، اسی او دی دعا نو سننے ہاں، اسی قبول کرنے ہاں۔ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ، اور جو بندہ ساڈے کولو نہیں منگدا، دعا نہیں کردا، او تکبر کردا ہے، تے اے دا انجام اے ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ ایسے بدبخت نو اپنی جہنم اندر الٹا کر کے سٹ دیں گے۔ لوگو اللہ کو لو منگنا ہے، ہر حال اندر رب کو لو دعا کرنی ہے، تنگی ہوئے، آسانی ہوئے، مشکل ہوئے، دکھ ہوئے، سکھ ہوئے، اپنے مالک دا بوا نہیں چھڑنا۔ اے دعا اللہ کو لو کر لے، جیویں دل کر دائی اویں کر لے۔
فرمایا ادعو ربکم تضرعا و خفیا، اللہ نو پاویں ہولی پکار لو، پاویں او دے کولو اچھی آواز نہ دعا کر لو۔ اللہ فرماندے نے میں جس طرح بھی دعا کرو گے میں تہاڈی دعا نو سناں گا، میں رد نہیں کراں گا۔ تسی کہو گے ہولی پکاریے تے کس طرح رب سنے گا؟ اللہ دے ایک نبی نے نام کیے جناب زکریا علیہ السلام، عمر 120 سال ہو گئی ہے۔ قرآن کہندا ہے نبی نے بوا بند کر لیا، کنڈی لا لئی تے ہولی ہولی اپنے رب کو لو دعا کر دینے، ربی حبلی من الصالحین۔ اللہ نے نبی دی دعا نو قبول کر لیا ہے۔ پتہ چلدا ہے ہولی منگو تد وی رب دیندا ہے، اچھی منگو تے تد وی رب دیندا ہے۔ اور اگلی گل یاد رکھنی ہے، دعا صرف اللہ دا خاص ہے، اللہ تو علاوہ کسے ہور کولو منگنا، بولو منگنا نہیں منگنا۔ رب تو علاوہ کسے ہور کولو منگو گے اے شرک ہے تے مشرک بندے دا کوئی عمل اللہ دے ہاں قابل قبول نہیں۔ اے طریقہ دعا والا سانو نبیاں نے دسے ہے، رب کولو منگنا ہے۔ آویکھنا تذکرہ اج ہونا ہے انشاءاللہ خلیل الرحمن علیہ السلام، اونا دیاں دعاواں دا۔ اللہ دے خلیل نے بھی منگے ہے تے رب کو لو منگے ہے، نبی زکریا نے منگے ہے رب کو لو منگے ہے، تے آمینہ دے لال نے بھی سجدے اندر پہ کے منگے ہے تے بولو کیدے کو لو؟ رب کو لو منگے ہے۔ اللہ کو لو سوال کرنا ہے، جدوں بھی مشکل آئے تنگی آئے حالات ماڑے ہو جان تے رب دا بوا پھڑ لینا ہے۔ لو ذرا میں تو اڈے سامنے انشاءاللہ اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا تذکرہ کرنا چاہنا، جو کہ 13واں پارہ ہے، سورت دا نام سورہ ابراہیم ہے، 5واں رکوع شروع ہو رہے ہے۔ حضرت ابراہیم علیہ السلام جتھے اج کعبۃ اللہ ہے، ایتھے اجے کعبۃ اللہ تعمیر نہیں ہویا، ہجے بنیاد رکھیے، نشانات موجود نے، تے رب دا خلیل اپنے بچیاں نو چھڈ کے، اپنی بچے تے بیوی نو چھڈ کے دعا کر دینے۔ توجہ ذرا، اللہ دا قرآن انہاں دیاں دعاواں دا تذکرہ فرما رہا ہے۔ لوگو دل لا کے قرآن سنے آجے، کیونکہ قرآن سننا باعث رحمت ہے، ایدے تے عمل کرنا، اینو سمجھنا، ایدہ ترجمہ پڑھنا، اینو سمجھ کے پڑھنا باعث ہدایت ہے، اور ایدے تے عمل کرنا باعث نجات ہے۔ لو ذرا اللہ دا قرآن سنے آجے، آوازم دیئے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا گج وج کے صلی اللہ علیہ وسلم درود پڑھیا کرو یار، جاگ کے گوڈے گیٹے چھاڑ کے بیٹھو، بیدار ہو کے بیٹھیا کرو، اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے اعلان کر دیو، انہا لوگانو دس دیو حضرت ابراہیم علیہ السلام دا قصہ، انہا دیاں دعاواں دا تذکرہ اللہ دا قرآن کر رہے ہیں۔ آوازم دیئے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ جَعَلْ هَذَا بَلَدًا آمینہ، کہہ دے ہو اور جیدہ سینہ ٹھرے نا محبت نا سبحان اللہ کہندہ جائے۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ جَعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ۔
رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون ربنا انک تعلم ما نخفی وما نعلن وما یخفی علی اللہ من شیء فی الارض ولا فی السماء الحمد للہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء تے اگے کی کہندے نے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ جننے آئے نے انہاں نو قرآن دی محبت نصیب فرما دے اللہ قرآن دا پیار نصیب فرما دے آذرا ہن ترجمہ سنی حضرت ابراہیم علیہ السلام دعاواں کر رہے نے التجاواں کر رہے نے اپنے رب سامنے تے کی کہندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا حضرت ابراہیم علیہ السلام پہلی دعا کر دن التجا کر دن اپنے خالق دے سامنے اپنے مالک دے سامنے تے کہندے نے اے میرے اللہ اس مکہ شہر نو امن والا بنا دے کیوں امن بڑی وڈی نعمت ہے اگر امن نہ ہووے تے زندگی وچ سکون نہیں ہوندا اگر امن نہ ہووے تے معاملات خراب ہو جاندے نے اب میں جمعہ پڑھا رہے ہاں اگر ایتھوں مینوں میرے دل اندر ڈر رہے اب پتہ نہیں ہنے باروں کو جو جانا ہے ایمان نہ دسو میں جمعہ پڑھا سکاں گا اب تسی میرے وال توجہ کر رہے جے تواڈے دل اندر خوف بہ جائے بار پتہ نہیں کی ہو جانا ہے تسی توجہ نہیں کر سکو گے تے حضرت ابراہیم علیہ السلام دعا کر دینے اللہ میری پہلی دعا اے وے اللہ پہلی التجا اے وے اس مکہ شہر نو امن والا بنا دے اللہ ایتھے امن قائم کر دے تے اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں نو قبول کر لے آئے رب نے قبول کیتا تے کس طرح آوازم دیئے اِنَّ اَوَّلَ بَيْتٍ وَزِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِّلْعَالَمِينَ فِيهِ
آیاتم بیناتم مقام ابراہیم ومن دخلہ کان آمنا. اللہ فرماندے نے اسی مکے نو امن والا شہر بنا دیتا ہے. نبی ابراہیم دی دعا نو قبول کر لے آئے. کنا امن مکے اندر، انسان تے انسان رہ گئے. اللہ نے اوتھے پرندیاں نو بھی امن عطا کر دیتا ہے، کبوتراں نو بھی امن عطا کر دیتا ہے. اوتھے جا کے کبوتراں نو بھی اڑان دی اجازت نہیں. مکے شہر اندر جا کے بیت اللہ اندر چڑیاں نو بھی اڑان دی اجازت نہیں. رب نے اینا امن دا گہوارہ بنا دیتا ہے، قیامت تک واسطے امن قائم کر دیتا ہے. قیامت تک واسطے اللہ نے امن قائم کر دیتا ہے. قرب قیامت دجال آئے گا، او دا فتنہ ساری دنیا تے پھیل جائے گا. ساری دنیا او دے فتنے دا شکار ہو جائے گی. اللہ اس وقت بھی مکے نو امن اندر رکھن گے، مدینے اندر امن رہے گا. اللہ مکے تے مدینے دیاں حفاظتاں کر لین گے. او دے شر تو او دے فتنے تو اللہ مکے تے مدینے نو محفوظ فرما دین گے. حافظ عبدالسلام پٹوی رحمت اللہ علیہ انہوں نے اپنی تفسیر اندر لکھے ہے قرآن پاک دی. امام راضی رحمت اللہ علیہ انہوں دے کول ایک عالم دین آئے، کہن لگے مولانا امام صاحب سانو دسو نا اس گل دا جواب دے وہ. دو چیزاں نے، ایک بیماری ہے تے ایک بد امنی ہے. ایک بیماری تے ایک بد امنی ہے. دوواں وچوں کسے دا انتخاب کرنا پوے تے کیدا کرو گے؟ تے امام صاحب فرماندے نے میں بیماری دا انتخاب کراں گا. او دی وجہ اے وے بندہ بیمار ہوئے، پتہ یار بیمار ہاں، بندہ کھا بھی لیندہ ہے، بندہ سو بھی لیندہ ہے، بندہ پی بھی لیندہ ہے. تے جدوں بندے نو پتہ ہی نہ ہوئے، بندے دے دل اندر خوف تاری ہوئے، پتہ نہیں ہونے کو جو جانا ہے، نہ بندہ کھا سکتا ہے نہ بندے نو نیندی آمدی ہے. لوگو امن بڑی وڈی نعمت ہے، امن اللہ دی بڑی وڈی رحمت ہے، مالک دا بڑا وڈا فضل ہے. میں دعا کرنا اللہ مسلمانہ دے جننے ملک نے تے مسلمانہ دے جننے کرنے امن عطا فرما دے. آمین کہہ دے ہو. اللہ امن عطا فرما دے. آویخنا جناب ابراہیم دعا کر دینے تے کہیں دینے اللہ پہلی دعا اے وے کہ مکے نو امن والا بنا دے، امن والا بنا دے. تے دوسری دعا کر دینے کہیں دینے وَجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَعْبُدَ الْأَصْنَامَ. اللہ دے نبی دعا کر دینے اللہ میں دعا کرنا وا منو بھی تے میری اولاد نو بھی بتاں دی پوجا کولو بچا لے. اللہ شرک کولو بچا لے، اللہ بتاں دی پوجا کولو بچا لے، ستاریاں دی پوجا کولو بچا لے، قبراں تے بابیاں دی پوجا کولو بچا. نبی دعا کر رہے نے، نبی دعا کر رہے نے، التجا کر رہے نے. گل سمجھے آجے دو گلا امن تے بتاں دی پوجا کولو بچن دی دعا نبی نے اکٹھیاں کیتی ہے. کیوں لوگو جتھے شرک ہوندا ہے اوتھے امن نہیں جے آوندا. جتھے قبر جناب کلو میٹر تے بابے پوجے جان، اور جتھے جناب کلو میٹر تے قبراں پوجیاں جان اوتھے امن نہیں آوندا. امن اوتھے ہوندا ہے جتھے توحید ہوے. اللہ نے اسلوب بیان کیتا ہے، فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون. اللہ
فرماندے نے اوتھے امن ہوندا ہے جتھے توحید ہووے، جتھے شرک ہووے، جتھے چن دی پوجا کیتی جاوے، جتھے ستاریاں نو پوجیا جاوے، جتھے قبراں نو پوجیا جاوے، جتھے بابیاں نو پوجیا جاوے، جتھے چھلے کڑیاں تویزاں نو پوجیا جاوے، اوتھے امن نہیں رہندا، اوتھے امن نہیں رہندا۔ میں دعا کرنا اللہ بھی سانو شرک والی بیماری تو بچا لے، اللہ توحید دے اتے قائم رکھے، اللہ زندہ بھی توحید تے رکھے، موت آئے تے عقیدہ توحید تے آئے۔ آنا ذرا سندا جائیں، اللہ دا نبی دعا کر رہے ہیں تے اگے کی کہندا ہے، رب انہن ازللن کثیرا من الناس۔ اللہ دے نبی کہندے نے، ابراہیم علیہ السلام کہندے نے، اللہ کئیاں لوگاں نو بتاں دی پوجا نے گمراہ کر دیتا، شرک دی وجہ تو کئی لوگ گمراہ ہو گئے، شرک دی وجہ تو کئی لوگ سیدھے رستے تو ہٹ گئے، شرک دی وجہ تو کئی لوگاں نے حق دا رستہ چھڑ دیتا۔ رب انہن ازللن کثیرا من الناس فمن تبعنی فإنہ منی۔ اے میرے اللہ جنہاں نے میری پیروی کی تھی او میرے وچوں ہی نے، جیڑے میرے آکھے لگے او میرے وچوں ہی نے، ومن عصانی تے جنہاں نے میری نافرمانی کی تھی فإنک غفور رحیم۔ نبی کہہ رہے ہیں اللہ جڑے میری پیروی کر کے توحید دے رستے تے آ گئے، او تے ہے ہی حق والے نے، او تے ہے ہی میرے وچوں نے، تے جنہاں نے میری نافرمانی کی تے شرک دا رستہ اختیار کیتا، اللہ جے تو چاہویں تے انہاں نو معاف کر دے وے، اللہ تو بڑا غفور الرحیم ہے۔ نبی دعا کر دے نے اگے کی کہندے نے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم ہم یشکرون۔ نبی دعا کر دینے آجرہ ویکھیا جے پسے منظر کی ہے، اللہ دے خلیل دی ساری زندگی امتحانہ اندر ننگی ہے، ازمائشہ اندر ہی ننگی ہے، تے رب نے بڑے بڑے امتحان لے نے، بڑیاں بڑیاں ازمائشاں لیاں نے، لیکن رب دا خلیل ہر امتحان وچو 100/100 نمبر لے کے پاس ہوندے رہے نے۔ اب بڈھے وارے اولاد ملی ہے، پچھلی عمر دی اولاد ہے، تے جان دے جے نا اللہ اولاد دے وے تے پچھلی عمرے دے وے تے او دے نا بڑا پیار ہوندا ہے، تے اللہ دا آرڈر آ گیا ہے، اللہ دا حکم آ گیا ہے، اے میرے خلیل اپنا بیٹا للہ اسماعیل تے اے دی والدہ نو لے لے۔ اللہ دے پیغمبر جناب خلیل الرحمن نے اماں جی حاجر نو لے آئے تے جناب اسماعیل نو لے آئے، جتھے اج کعبۃ اللہ ایتھے نشان موجود ہے، اجے تعمیر نہیں ہوئی، جنگل بیابان ہے، بے آباد علاقہ ہے، کوئی رہائش نہیں، جنگل بیابان، پین واسطے پانی بھی کوئی نہیں، پتھریلا علاقہ ہے، ریتلا علاقہ ہے، کھان واسطے پھل بھی کوئی نہیں، کھان واسطے اناج بھی کوئی نہیں۔ اللہ نے حکم دے دیتا ہے، اے ابراہیم اپنے بیوی بچے نو اس جنگل بیابان اندر چھڑیا، تے حضرت ابراہیم علیہ السلام نے چند کھجوراں لے لیاں نے، پانی لے آئے تے
اپنے بیوی بچے نو انگل نہ لا لے آئے تے اس جنگل بیابان اندر چھڈ دیتا ہے تے چھڈ کے اوتھے بٹھا کے کوئی گل نہیں کیتی رب دا خلیل اوتھوں چل پیندا ہے کچھ دور گئے نے اما جی حاجر پیچھے دوڑ دیاں نے آندیاں نے اللہ دے خلیل جی دسو نا کی گل ہے کس وجہ تو سانو چھڈ کے جا رہے جے اللہ دے خلیل جی کوئی غلطی ہو گئی ہے گستاخی ہو گئی ہے تے رب دا خلیل زبانوں نہیں بولدا اشارہ کر دے کہ اللہ دا آرڈر ہے تے بیوی سمجھ جاندی ہے تے حضرت حاجر کہندیاں نے اللہ دے خلیل جی اگر رب دا آرڈر ہے تے اللہ سانو کدی کلیاں نہیں چھڑے گا اللہ سانو کدی ضائع نہیں کرے گا اللہ سانو کدی رائے گا نہیں جان دے گا تے تھوڑی جی دور گئے نے تے ایک پہاڑ دی اوڑ اندر بہ کے نا جدو دسنا بند ہو گیا تے رب سامنے ہاتھ چوک لے نے دعاواں کردے نے التجاواں کردے نے تے کہندے نے رب دا خلیل دعاواں کردے تے کہندے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون رب دا خلیل دعاواں کردا ہے کہندا اللہ میں اپنی اولاد نو جنگل بیابان اندر بے آباد علاقے اندر چھڈ کے جا رہے ہاں اپنی حاجر بیوی نو تے اپنے بیٹے نو اللہ تیرے کر دے نزدیک چھڈ کے جا رہے ہاں تے اللہ میں تیرا خلیل تیرے کولوں دعاواں کرنا وا پہلی گل اے سبق ملدا ہے لوگو اپنے بچیاں نو مسجد دے قریب کرو مدرسیاں دے قریب کرو رب دے خلیل دی دعا جو سبق ملدا ہے مکان اوتھے لو پلاٹ اوتھے لو جتھے مسجد موجود ہے او کالونی اندر پلاٹ نہیں لینا او کالونی اندر گھر نہیں لینا جتھے مسجد کوئی نہیں اللہ جاندا ہے کئی ایسے لوگ نے آپ تے نمازی نے آپ نیک نے لیکن جگہ اوتھے لئی ہے جتھے کول مسجد کوئی نہیں اولاد بے نماز بن گئی ہے لوگوں رب دے خلیل دی دعا چو سبق ملدا ہے اللہ دے کر دے قریب ہونا ہے تے کہندے نے اللہ میں اپنے پتر تے بیوی نو تیرے گھر دے قریب چھڈ کے جا رہے ہاں تے اللہ میں دعا کرنا وا ربنا لیقیموا الصلاۃ اللہ انہاں نو نمازی بنا دے نبی دعا کر رہے آئی ربنا لیقیموا الصلاۃ اللہ انہاں نو نمازی بنا دے ویکھنا نبی نو کنی نماز دی فکر اپنی اولاد واسطے دعا کر رہے نماز دی لوگو نماز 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 اپنے اندر نماز دی پابندی پیدا کر لو نبی دعا کر دینے تے کہندے نے فاجعل افئدۃ من الناس اللہ میں دعا کرنا وا لوگاں دا دل اپنے کر بیت اللہ دی طرف مائل کر دے لوگاں دے دلاں اندر بیت اللہ دی محبت پیدا کر دے لوگاں دے دلاں اندر بیت اللہ دا پیار پیدا کر دے نبی دعا کیتی ہے لوگو اے نبی ابراہیم دی دعا دا ثمر ہے اج ہر بندے دے دل اندر بیت اللہ دیاں محبتاں نے ہر بندے دے دل اندر تڑپ ہے
बैठे तुसी ਇੱਥੇ ਹੋ ਆ ਤੁਹਾਡੇ ਜਜ਼ਬਾਤ ਦੀ ਤਰਜਮਾਨੀ ਕਰਾਂ बैठे तुसी अनसारे मदीना अंदर हो वेखदे मेरे वल पे जे जुमा पे पढ़दे जे ते दिल अंदर मक्का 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 बैतुल्ला बैतुल्ला हर बंदे दी तड़प केड़ा वक्त होवे बैतुल्ला दे ज़ियारतां नसीब हो जान अल्लाह अपने कर दियां ज़ियारतां नसीब कर देवे हर बंदे दा दिल बैतुल्ला दी मुहब्बत अंदर तड़पदा ते धड़कदा है बाबा सादी एक बड़ी प्यारी गल लिखदा की है एक नौजवान मजूर है मजूर नौजवान सफर पिया करदा ते एदियां मुलाकातां बाबे ना हो जांदियां ने बाबा आंदा नौजवाना किधर जाना पिया है आंदा मैं अल्लाह दे घर बैतुल्ला जा रहा वां बड़ी मुहब्बत है बड़ी तड़प है रब दे घर दी ज़ियारत कर लवां ते बाबा सादी कहंदा तू ते है मजूर तेरा उज़र जे तू नाम ही जावे ते कोई गल नहीं ए आंदा बाबा जी है मजूर पर दिल दे अरमान ते मजूर कोई नहीं दिल अंदर बड़ी बैतुल्ला दी तड़प ते बड़ी मुहब्बत ते बाबा कहंदा किन्नी देर हो गई है घरों निकले आनू आंदा मैनू 6 साल हो गए ने मैं सफर पिया करना वा एक मेरी दिल दी तमन्ना किते जिंदगी दे साह पूरे ना हो जान उस वक्त तो पहले पहले अल्लाह दे कर बैतुल्ला दियां ज़ियारतां कर लवां बैतुल्ला दियां हाज़रियां दे लवां ओ यार हर मुसलमान दे दिल दे अरमान ने हर मुसलमान दे दिल दे जज्बात ने मेरा दिल करदा दुआ कर देवां आमीन किया जे मुहब्बत ना ओ साडे दिल दा बेती अल्लाह साडी जान दाए मजबूरी सानू बैतुल्ला दिखला दे साडी हसरत कर दे पूरी और जिन्हें जाना हो कवे सुते सुते भी कह लो आमीन कोई डर नहीं और साडे दिल दा बेती अल्लाह साडी जान दाए मजबूरी सानू बैतुल्ला दिखला दे साडी हसरत कर दे पूरी ते अल्लाह मेरे दिल दे जज्बात की ने अल्लाह तेरे घर दे दवाले कुम्मा नाले हजरे असवद चुम्मा हाथ चुक चुक मैं ए आखा जे हो जावे मंजूरी साडे दिल दा पेती अल्लाह साडी जान दाए मजबूरी सानू बैतुल्ला दिखला दे साडी हसरत कर दे पूरी अल्लाह सोने करम कमा दे सानू अपना कार दिखा दे और जिन्हें वेखना हो कवे दूसरा चुप रवे अल्लाह सोने करम कमा दे सानू अपना कार वखा दे अल्लाह तू कोई असबाब बना दे नहीं चली जांदी दूरी साडे दिल दा पेती अल्लाह साडी जान दाए मजबूरी सानू बैतुल्ला दिखला दे साडी हसरत कर दे पूरी अल्लाह दे नबी दुआ कर देने इल्तिजा कर देने ते कहंदे ने अल्लाह फाजा अल अफइदतम मिनन नासी तहवी इलैहिम वरज़ुकहुम मिनस समरात ते अल्लाह मैं तेरा खलील दुआ करना वा अल्लाह इन्हां नू फलां दा रिज़्क अता कर दे आ नबी इब्राहिम दी दुआ दा नतीजा मक्के दी जमीन रेत
ریتلی ہے پتھریلی زمین ہے جا اج بھی مکے دیاں منڈیاں اندر چلا جا طرح طرح دے پھل موجود نے ہر قسم دا پھل اوتھے اللہ نے پہنچا دیتا ہے تے اللہ انہاں نو پھل دینے نے تے کیوں دینے نے لعلہم یشکرون اللہ تاکہ تیرے شکر گزار بن جان لوگو اگر عزت مل جائے تے شکر کرنا ہے تکبر نہیں کرنا رزق مل جائے شکر کرنا ہے تکبر نہ آج تھے بندہ بھول جاندہ ہے جے رب کوئی نعمت دے دے نا کوئی رب اپنا فضل کرم کر دے تے بندہ آکڑ جاندہ ہے اور تینو ہور چکنا چاہید ہے اور کملے ہمیں آکڑ گئے ہیں نبی دعا کر دینے لعلہم یشکرون اللہ تاکہ تیرے شکر گزار بن جان اگے ذرا سندہ جائیں اگے کی کہندے نے ربنا انکا تعلم ما نخفی وما نعلن اے اللہ تو سب کچھ جاننا ہے اللہ ظاہری بھی جاننا ہے پوشیدہ بھی جاننا ہے اللہ تو تے دلان دے پیت بھی جاننا ہے اور رب سارا کچھ جاندہ جے رب ظاہری بھی جاندہ ہے پوشیدہ بھی جاندہ ہے تے جنوں اے ایت سمجھ آ جائے نا وہ پھر تنہائی اندر بدکاریاں نہیں کردہ تنہائی اندر اللہ دیاں حدہ نہیں توڑدہ جنوں اے ایت سمجھ آ جائے وہ ٹھگیاں نہیں ماردہ فراڈ نہیں کردہ جنوں اے ایت سمجھ آ جائے اللہ تنہائی دے معاملات بھی جاندہ ہے ادھر ویکھیا جے ذرا اللہ دل دے جذبات بھی جاندہ ہے ساڑھے دل اندر جڑے جذبات آنے نے انہاں دے آن تو پہلے میرا اللہ انہاں تو واقف ہے اگر اے بندے نو گال سمجھ آ جاوے تسی جمعہ پڑھنا ہے جے اللہ ہر ایک دینیت جاندہ ہے کیڑا کنی محبت نہ بیٹھا ہے کیڑا کنے پیار نہ بیٹھا ہے کیڑا کنی عقیدت نہ بیٹھا ہے کیڑا کنے جذبات لے کے بیٹھا ہے کیڑا ابراہیم نبی دی محبت اندر بیٹھا ہے کیڑا رب رسول دے پیار اندر بیٹھا ہے اللہ تو اڈے دلان دے جذبات جاندہ جے تے جان دے جے نا رب بڑی قدر کردہ دے دلان دے جذبات دی بڑی محبت نہ بیٹھے آجے پیار نہ بیٹھے آجے وَمَا يَخْفَى عَلَى اللَّهِ مِنْ شَيْءٍ فِي الْأَرْضِ وَلَا فِي السَّمَاءِ زمین و آسمان اندر کوئی بھی ایسی چیز نہیں جو اللہ دے علم اندر نہ ہووے ہر چیز رب دے علم اندر ہے تے اگے ذرا سندہ جائیں اللہ اکبر اللہ نبی کی کہہ رہے ہیں الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء نبی کہہ رہے ہیں اللہ تعریفاں تیریاں نے اللہ حمدہ تیریاں نے اللہ سناواں تیریاں نے اللہ تعریفاں تیریاں نے کس گل تو اللہ تو ابراہیم نو بڑھے وارے اسماعیل بھی عطا کر دیتا تے اسحاق بھی عطا کر دیتا ادھر ذرا ان میرے وال توجہ کرے آجے نبی ابراہیم بڑھے نے عمر انہ دی 86 سال ایک روایت دے مطابق 100 سال نبی دی عمر تے ساری زندگی رب دی توحید دے پھریر لہرائے نے تے رب دیاں مرضیاں رب نے نہ تی دیتی ہے نہ پتر دیتا ہے تے نبی ساری زندگی رب کو لو منگ دے رہے نے تے آویخنا نبی بڑھڑا ہو گیا ہے عمر 86 سال ہو گئی ہے یا 100 سال ہو گئی ہے تے نبی رب دے بوے تے آگے ہے او میری ماں بہن اگر میرے مجمع اندر کوئی بے اولاد آیا ہے
रब कोलो मंगन दा तरीका सीख लो, नबी इब्राहिम को वल सीख लवो रब कोलो किस तरह मंगना है। आ वेखना नबी रब दा बूआ खड़कांदे ने ते कहंदे ने रब्बे हबली मिन सालिहीन। अल्लाह तेरा नबी तेरे कोलो मंगदा मंगदा बुढ़ड़ा हो गया है। अल्लाह जज्बात बुढ़े नहीं होए, अल्लाह आशा नहीं टूटियां, अल्लाह उम्मीदां नहीं मुकियां। अल्लाह तेरा नबी तेरे दर तो मायूस नहीं होया। अल्लाह तेरा अज भी मैं बुआ खड़काना वा तेरे कोलो सवाल करना वा, अल्लाह मैनू पुत्र अता कर दे, अल्लाह पुत्र अता कर दे, नेक पुत्र अता कर दे ते जान दे जे ना फैसला बादियो ए ते मेरे मालक दियां मर्जियां ने। रब चाहे ते दे देवे, रब ना चाहे ते नबियां नू ना देवे। ओनू कोई पुछन वाला नहीं, ओनू कोई पुछन वाला नहीं। इंज नहीं ते इंज क्यों कीता ही, ए मेरे खालक दियां मर्जियां ने, ए मेरे मालक दियां मर्जियां ने। लिल्लाहि मुल्कु समावातु वल अर्ज़ यख्लुकु मा यशा यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकुर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अकीमा। मेरे मालक दियां मर्जियां ने। रब देन ते आए ते अपने ना फरमाना नू अता कर देवे, रब ना देन ते आवे ते नबियां नू ना देवे। ओ कईयां नू रब इन्ने देवे, ओ बस बस करन जहानो ते कईयां नू रब कुछ भी ना देवे। ओ खाली जान जहानो नबी रब दा बुआ खड़कांदा ते कहंदा तवज्जो जरा मेरे वल, रब्बे हबली मिन सालिहीन। अल्लाह मैनू पुत्र अता कर दे ते आवाज आंदी है फबशरनाहु बिगुलामिन हलीम। क्यों हां जरा सुते सुते अच्छा समझ आ रही है कुरान दी? तो फिर जरा मुहब्बत ना कहो सुभान अल्लाह। और जाग के बैठया करो, अल्लाह लियो बेदार हो के बैठया करो यार। मैं कुरान पढ़ना वा ते तुहाडे अंदर जरा सुस्ती नहीं आनी चाहिए, बेदार हो के बैठया करो। आवाज आंदी है फबशरनाहु बिगुलामिन हलीम। अल्लाह फरमांदे ने ऐ मेरे इब्राहिम तू मेरा दर नहीं छड़िया, तू मंगदा मंगदा बुढ़ा हो गया है ते मैं तेनू अता करांगा पुत्र, ते पुत्र भी बुरदबार अता करांगा, हिलम वाला अता करांगा, बर्दाश्त करने वाला अता करांगा। इधर वेखिया जे जरा किस तरह दा पुत्र अता करांगा। इब्राहिम तेरे हाथ अंदर छुरी होएगी, तेरे पुत्र दी गर्दन होएगी, तू छुरी चलाएगा ते तेरा पुत्र उफ तक नहीं करेगा। इस तरह दा पुत्र तेनू अता कर देवांगा। और लोगों औलादा रब देंदा जे, तियां रब देंदा जे, पुत्र रब देंदा जे, ते मंगया भी रब कोलो करो। रब दा बुआ छड़ के गैर दे दर ते ना जाया करो। आ वेख ना नबी कहंदे ने अल्हम्दुलिल्लाह
الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق اللہ میں تیرا شکر ادا کرنا وا اللہ بڑھے وارے تو اسماعیل بھی عطا کر دیتا اللہ اسحاق بھی عطا کر دیتا اور لوگو ایتھے ایک ہور گل کرنی چاہنا وا اور جدوں بھی رب کولو منگنا ہے ماضی اندر او دیاں عطا کردہ نعمتاں نو یاد رکھ کے رب نو کہہ کے اللہ فلاں موقع انتے مینوں ضرورت پیش آئی اللہ تسی مینوں کلیاں نہیں چھڑیا اللہ تسی مینوں فلاں بھی عطا کیتا اللہ فلاں بھی عطا کیتا اللہ تواڈی آوی رحمت ہے اللہ تواڈا ایتھے بھی فضل ہے اللہ آ تھوڑا جہا کم اڑ گیا ہے مہربانی کرو میرے تے آسانی کر دے وہ رب دیاں نعمتاں دا شکر ادا کر کر کے رب کو لو منگنا ہے ان ربی لسمیع الدعاء آندے نے اللہ تو ہر ایک دی دعا سننا ہے رب گناہگاراں دیاں وی سندا جے او فیصلہ بادیو ایویں بھلکھے اندر نہ لے جا رہ جایا جے ایویں کسے جالی ٹھگ پیر دے ہتھے نہ چڑھ جایا جے جیڑا اے کہے کہ رب صرف ساڈیاں سندا ہے نظراں سانو دے وہ نظرانے سانو دے وہ تے اسی تانوں لے کے دینے آ ایداں دے ٹھگاں دے ہتھی نہیں چڑھنا رب گناہگاراں دیاں بھی سندا ہے اور جے رب گناہگاراں دیاں نہ سنے جے رب گناہگاراں دیاں نہ سنے تے انہوں رب کون کہے گا حدیث پاک اندر آندا ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے اج دو بندہ رب دے در تے آ کے سوال کردا ہے جدو رب دا بوا کھڑکاندا ہے جدو اپنے رب کولو التجاواں کردا ہے جدو اپنے رب کولو منگدا ہے رب اینا خوش ہوندے نے اب بندہ رب دے بوئے تے آیا گناہگار فرمایا ماں دا پتر گواچ جاوے تے کئی سالاں دے بعد ماں نو گواچیا پتر لبے تے ماں دے کی جذبات ہوندے نے ماں دیاں کی کفیتاں ہوندیاں نے ماں دی خوشی دا عالم کی ہوندا ہے فرمایا اے دے نالو ود کے رب بندے تے خوش ہوندا ہے جدو بندہ رب دے در تے آندا ہے رب کو لو سوال کردا ہے نبی ابراہیم کہندے نے ان ربی لسمیع الدعاء اللہ دعاواں سن والا ہے تے اگے نبی دعا کردے نے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی اللہ میں تیرا ابراہیم تیرے کولو دعا کرنا وا اللہ مینوں وی تے میری اولاد نوں وی اپنا بنا لے اللہ سانو نماز پڑھن دی توفیق عطا کر دے نبی دعا کر دینے آندے نے اللہ منو بھی نمازی بنا دے اللہ میری اولاد نو بھی نمازی بنا دے اور لوگوں توحید دا بادشاہ جے رب دی خاطر اگ اندر چھلانگ لگائی ہے رب دی خاطر پتر دے گلے تے چھری چلائی ہے رب دی خاطر ماراں کھادیاں نے علاقے چھڑے نے تے بڑیاں ازمائشاں اندروں گزرے نے پر نماز دی اینی فکر اپنے واسطے بھی تے اپنی اولاد واسطے بھی رب کولوں دعا کر دینے اللہ مینوں بھی نمازی بنا دے اللہ میری اولاد نو بھی نمازی بنا دے تے اگے کی کہندے نے ربنا وتقبل دعا اللہ میں التجا کرنا وا اللہ میں تیرا نبی اللہ تیرا ابراہیم تیرا بیکاری بندہ تیرے کو لو بھیک منگدا ہے اللہ التجاواں کردا دعاواں کردا ہے اللہ ساڈیاں دعاواں نو قبول فرما لے اللہ سانو نمازی بنا دے آ ویکھنا
اگلی گل سندا جائیں اگے کی کہندے نے رب جعل ربنا اغفر لی والوالدیا وللمؤمنین یوم یقوم الحساب نبی دعا کر دینے التجا کر دینے تے کہندے نے اللہ رب غفر لی والوالدیا اللہ میرے والدین نو معاف کر دے فیصلہ بادیو والدین واسطے فوت شدہ والدین واسطے سب تو بہترین تحفہ دعا جے اونا دی مغفرت دی دعا کریا کرو اونا واسطے ہاتھ چوک کے دعا کریا کرو زندہ ماپیاں واسطے بھی دعا کریا کرو اگر ماپے فوت ہو جانتے تد بھی دعا کریا کرو زندہ نے تے رب نو کیا کر رب رحمہما کما ربیانی صغیرا رب رحمہما کما ربیانی صغیرا اگر ماپے فوت ہو جان تے قبرستان چلا جایا کر یار ٹائم کڈ لیا کر تھوڑا جیا وقت ہفتے بعد کڈ لیا کر 5 منٹ واسطے قبرستان جا کے اپنی امی دی قبر تے ہاتھ چوکے اپنے ابو دی قبر تے ہاتھ چوکے رب نو کیا کر رب اغفر لی والوالدیا رب اغفر لی والدیا رب اغفر لی والدیا اللہ میری امی نو معاف کر دے اللہ میرے ابو نو معاف کر دے دعا کریا کر ماپیاں واسطے قبرستان جا کے ہاتھ چکیا کر ماپیاں واسطے فرمایا ربنا اغفر لی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب اللہ دے خلیل دعا کر دینے اللہ میرے والدین نو بھی معاف کر دے اللہ مومنہ نو بھی معاف کر دے تے کئی بندیاں دا کم ہوندا مومنہ دے کیڑے کٹنا مومنہ دے عیب لبنا مسیتے نماز پڑھی ہے تے باہر جا کے اسے مولوی دا قاری صاحب دا گلا کرنا اے بندیاں دیاں قسماں ہوندیاں نے کتھے یاد آئے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ وہ ایک واقعہ سنایا کرتے سن وہ کہندے سن وہ اپنا غالباً واقعہ سنا دے آندے جی سیکل تے جا رہے ہیں وہاں تے ایک مائی جان رہی آ تے پتہ نہیں چلیا سیکل مائی وچ وج گیا تے مائی پتہ کی کہندی ہے آندی ہے سیکل چلاونا ہے وڈا مولوی بنیا پھرنا دسدا نہیں اچھا مینوں دسو بھی سیکل دا تے مولوی دا کی تعلق تے بابا جی کہن لگے بی بی مینوں نظر نہیں آیا پتہ نہیں چلیا کوئی گل نہیں تے اس وچ جے میں مولوی ہاں تے داڑھی دا کی قصور ہے آندی داڑھی رکھی آ وڈا مولوی بنیا پھرنا ہے تے سائیکل ویکھ کے نہیں چلا سکدا کئی بندیاں دی عادت ہوندی ہے مولویاں دے نیکاں دے پاکاں دے اللہ والیاں دے گلے کرنا شکوے کرنا انہاں دا شیوا بن چکے ہے آ ویکھ نبی ابراہیم سانو اے دس رہے نے مومناں دے گلے نہیں کرنے مومنہ دے شکوے نہیں کرنے بلکہ مومنہ واسطے ہاتھ چوک کے دعا کرنی ہے مسند احمد دی روایت جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جیڑا بندہ مومنہ واسطے ہاتھ چوک کے دعا کردہ بابا جی آدم علیہ السلام تو لے کے آج تک جن مومن فوت ہوئے نے ہر ایک مومن دے بدلے اللہ انہوں ایک ایک نیکی عطا فرما چھڑ دینے لوگو مومنہ دے گلے نہیں کرنے شکوے نہیں کرنے بلکہ مومنہ واسطے دعا کرنی ہے اے ہے سورہ ابراہیم
اللہ دے قرآن دی 13واں پارہ ہے اور ادا 5واں رکوع ہے 7 آیات نے جو تواڈے سامنے میں بیان کیتیاں نے تے اچھا ہے دے اندر نا اللہ بار بار رب ربی حضرت ابراہیم علیہ السلام 7 آیاتاں اندر 9 بار رب ربی ربنا ربنا اج میں بندہ نا امی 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 کردا ہے اینو پیار ہوندا ہے نا کوئی مان ہوندا ہے دل اندر جذبات ہوندے نے امی امی کردا ہے تے ایداں رب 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 دے کھڑے پے کے سانو منگن دا ول جناب ابراہیم علیہ السلام نے دسے ہے اللہ مینوں تے تانوں عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین